بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک, امید کرے نا ٹھیک ہو سو. جی جناب, اتھا میں تو کوئی نظارہ دکھا گئی نا کہ اے سریئے میں بیا ایڈو اے سریئے میں ان کی خوبی یہ دیکھو, ایک بے کو سرپرائز پڑے نہ ایک بے نال محبت پہ بنے نا. دیکھو یہ تو میں زوم کر تے دکھلا دینا. اے دیکھو اے سری پھول ان کو پہ گفٹ کریں دے, اے سری پھول اپنا ان کو پہ گفٹ کریں دے. اے تسا دیکھ سکتے ہو ایک بے کو پھول پہ دینا سری. دوستو میں تو دسا ہی وجہ کہ جلے ساڈا رزق زمین چ پیا ہوندا نا گندم دی کٹائی کر گند ہوں, تے اے میں لین مکوڑی دی کہنی دے دا کہنا ہی لین. جے ویلا سا رزق اپنا سانپ کی دے بقایا جرا زمین تے رزق حلال دا رزق سمجھتے مکوڑے وی سیانی ذات تھیندی ہے, بعد چ اپنا رزق چیندے پان. یعنی ساڈے رزق چ ان حصہ کہنی رلایا جلے سا سانپ کی دے بقایا جے ہن دے نصیب آئے وہ اپنا چیندے پان ماشاء اللہ. تو اللہ تعالیٰ انہیں کو بھی اتنا ذہن دیتے اصا ایک بے کن چھینا جھپٹی کریں دے پیوں, رزق کھسیں دے پیوں, چوریاں ڈکیتیاں کریں دے پیوں, لیکن اللہ سے اپنی این جڑی ہے گوگدام مخلوق مکوڑا ہے بے زبان انہیں کو اتنا عقل تے حیا دیتے کہ اپنا بچا کھچارو سی جرا زمین تے پائے وہ یہ چاہتے پن ماشاء اللہ. کینے چ ٹریکٹر دا ٹکر لاتا ہے ٹھیک ہے, بہترین ہے کیمرہ صحیح چل رہا. السلام علیکم استاد جی, طبیعت ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے. ہاں جی جناب, وائرل تھی ون دی ٹریک دا سوا وائرل ٹریک سی ہن پتہ ہویا آپ نے چینل چلاؤں. ہاں ٹریک نہیں وائرل تھی ون ملین ادھے دے ویوز اندر انہیں دا چینل ہے, اے ملین چ ویوز ان ادھے ہوری دے اے والا سا کو وائرل تھی ون دی ٹریک دسے سن ہن سہی شیئر کرے سو تھوڑی مرضی ہے تاری سان کوئی دسوا سا کوئی ہو اے تے مرے سان بیا فٹ اما نے وائرل تھی ون ٹریک ہے سی کانا وائرل تھی ون کوئی ٹریک نہیں.